بالوالدین احسانا۔ اے میرے محبوب پیغمبر انہاں نوں دس دیو اپنے ماں باپ دے نال احسان کرنا ہے، اپنے ماں باپ دے نال نیکی کرنی ہے، اپنے ماں باپ دے نال اچھا برتاؤ کرنا ہے۔ اللہ دا قرآن کی بیان فرما رہا ہے اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما۔ فرمایا محبوب سونے انہاں نوں دس دیو اگر انہاں دی زندگی دے اندر انہاں دی ماں بڑھاپے دے اندر پہنچ جائے یا انہاں دا باپ بڑھاپے دے اندر پہنچ جائے یا دونوں ہی بڑھاپے دے اندر پہنچ جانے انہاں دی زندگی دے اندر، فرمایا انہاں نوں دس دیو اف تک بھی نہیں کہنا۔ اف کیڑی گل ہے؟ ماں نے گل کیتی ہے، باپ نے گل کیتی ہے تے اسی کہہ دینا اف۔ بھئی باپ نے کیوں یہ گل کیتی ہے؟ اللہ نے قرآن پاک اندر دس دیتا ہے کہ اپنے باپ کے سامنے اف بھی نہیں کرنی۔ کہ یار ابے نے کیوں گل کیتی ہے؟ ابا نہ ہی کرتا ہاں، اسی جلد باز ماں باپ دی گل دا برا محسوس کر دینے ہیں، لیکن اللہ نے قرآن پاک کے اندر ایک واضح پیغام دے چھڑے ہے کہ ماں باپ دی گل بری لگے تے اف تک بھی نہیں کہنا۔ وَقُلْ لَهُمَا قَوْلًا کَرِیمًا، چنگی گل کرنی ہے اپنی ماں دے نال، چنگی گل کرنی ہے اپنے باپ دے نال۔ فرمایا وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا۔ دوسرے نمبر تے گل کی کرنی ہے اپنے ماں باپ دے سامنے چک کے کھلونا ہے، عزت دے نال کھلونا ہے، اکھاں نہیں کڈنیاں اپنی ماں نوں، اکھاں نہیں کڈنیاں اپنے باپ نوں، اج عاجزی تے انکساری دے نال کھلونا ہے۔ اور تیسرے نمبر تے کم کی کرنا ہے اللہ دے سامنے اپنے والدین واسطے دعاواں کرنیاں نے۔ کی دعاواں کرنیاں نے؟ وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا، پڑھ دو وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا۔ اے میرے اللہ، اے میرے خالقہ تے مالکہ، میرے ماں باپ تے رحم فرما۔ اللہ میرے ماں باپ تے اپنی رحمتاں نازل فرما، جس طرح میرے ماں باپ نے مینوں بچپن دے اندر پیار دے نال محبت دے نال پالیا ہے۔ ماں باپ دے نال اف تک بھی جناب بدتمیزی نہیں کرنی، اور انہاں واسطے جناب چوکھیاں تے چوکھیاں دعاواں کرنیاں، اللہ انہاں اُتے رحم فرما جویں اے بچپن دے اندر میرے اُتے رحم کرتے رہے نے۔ اللہ اکبر، اللہ غور کرتے جانا، توجہ فرما دے جانا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول کہون والا آیا، آ کے کی کہندا نبی پاک صلی اللہ علیہ وسلم نو من احق الناس بحسن صحابتی۔ اے اللہ دے نبی جی مینوں دسو نا میری محبت دا زیادہ حقدار کون ہے، میرے پیار دا زیادہ حقدار کون ہے؟ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے یہ نہیں کہا تیری محبت دا زیادہ حقدار تیرے رشتہ دار نے، تیری محبت دا زیادہ حقدار تیرے جناب ہمسائے نے، تیری محبت دا زیادہ حقدار تیرے برا نے، بلکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے کولو سوال کرنے والے، تیری محبت دا زیادہ حقدار ام کا تیری ماں تیری محبت دا زیادہ حقدار ہے۔ پھر دوسرے نمبر تے سوال کرتا ہے اے اللہ دے نبی جی دوسرے نمبر تے میری محبت دا زیادہ حقدار کون ہے؟ آقا فرماندے نے ام کا تیری ماں تیری محبت دا زیادہ حقدار ہے۔ تیسرے نمبر تے پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کولوں سوال کرتا ہے اے اللہ دے نبی جی میری محبت دا زیادہ حقدار کون ہے؟ آقا تیسری مرتبہ بھی فرما دینے ام کا تیری ماں تیری محبت دا زیادہ حقدار ہے۔ اے جناب چپ نہیں ہوتا ویسا بھی چوتھی مرتبہ پھر
محبت دا زیادہ حقدار کون ہے؟ تے چوتھی دفعہ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے کو سوال کرنے والے تیرا باپ بھی تیری محبت دا زیادہ حقدار ہے۔ 3 درجے اللہ نے مان دیتے۔ ماں جناب مشقت اپنے پیٹ کے اندر بچے نو رکھ دیا اور جناب پھر بچے نو پیدا کر دیے، اے ماں دی جناب اے تکلیف نو برداشت کرنا اللہ جناب اس واسطے ماں دے درجے زیادہ رکھے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کو سوال کیتا ای العمل احب الی اللہ عز وجل، اے اللہ دے نبی جی مینوں دسنا کیڑا محبوب عمل ہے جڑا اللہ نو بڑا پیارا لگدا ہے، اللہ نو جڑا بڑا سونا لگدا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا الصلاۃ علی وقتها، اللہ نو جڑا کام جڑا اچھا لگتا ہے، جڑا عمل اللہ نو بڑا پیارا لگتا ہے، الصلاۃ علی وقتها، نماز نو اودے وقت تے ادا کرنا۔ اللہ تعالیٰ نو بندے دا اے عمل بڑی پیارا لگتا ہے جڑا بندہ جناب اول وقت دے اندر نماز دے ٹائم تے نماز نو ادا کرتے۔ اور جناب ساڈی کئی بندیاں دی عادت یہ ہے کہ جناب یہاں گھنٹہ بعد چونا ہے، یہاں گھنٹہ پہلو آ جانا ہے، وقت تے اسی نماز نو پڑھنا نہیں، لیکن اللہ نو اے بڑا محبوب جناب نیکی لگتی ہے۔ دوسرے نمبر تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ثم بر الوالدین، اللہ نو کیڑی نیکی پیاری لگتی ہے، کیڑا عمل اللہ نو پیارا لگتا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا والدین دے نال نیکی کرنا، احسان کرنا اللہ نو بڑا ہی پیارا لگتا ہے۔ نماز تو بعد دوسرا عمل نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا والدین دے نال محبت کرتا ہے، جناب انہاں دے نال نیکی کرتا ہے، اللہ نو بڑا ہی پیارا لگتا ہے۔ تیسرے نمبر تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کولوں پوچھا گیا اللہ دے نبی جی اور کیڑی نیکی جڑی اللہ نو بڑی پیاری لگتی ہے؟ فرمایا الجہاد فی سبیل اللہ، فرمایا اللہ دے راستے تے جہاد کرنا اللہ نو بڑا پیارا لگتا ہے۔ اس حدیث تو پتہ چلیا اگر غور دے نال اس حدیث دا مفہوم ویکھیے تے پتہ چلدا ہے کہ ماں باپ دی عزت احترام والدین دے نال نیکی کرنا پہلو ہے اور جہاد دا جڑا ثواب ہے وہ بعد اندر ہے۔ یہ تو پتہ چلیا کہ ماں باپ دی عزت کرنا، ماں باپ دے نال نیکی کرنا جہاد تو بھی زیادہ ثواب ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا الجہاد فی سبیل اللہ، جڑا اللہ دے راستے دے اندر جہاد کرتا ہے یہ بھی اللہ نو بڑا پیارا لگتا ہے۔ ایک اللہ والا کی کہندا ہے لوڑ جے بندیا تینوں سکھ چین دی کریا کر خدمت والدین دی، لوڑ بندیا جے تینوں سکھ چین دی کریا کر خدمت والدین دی، کر والدین دے آرام دا خیال، جنہ تینوں پالیا مشقتاں دے نال، کیتا پیار نالے کیتیے سنبھال، جاچ جنہ دسی تینوں رہن سہن دی، لوڑ جے بندیا تینوں سکھ چین دی کریا کر خدمت والدین دی، والدین جنہ کولوں رسے رہن گے سکھ چین انہاں کولوں کھسے رہن گے، والدین جنہ کولوں رسے رہن گے سکھ چین انہاں کولوں کھسے رہن گے، دوزخ دے وچ جا کے او جھسے رہن گے، دوزخ دے جا کے
وچ او جسے رہن گے ملے گی سزا ناراض رہن گی لوڑ جے بندیا تینوں سکھ جان دی کریا کر خدمت والدین دی تے والدین اگے نظرانوں جھکایا کر تو تے والدین اگے نظرانوں جھکایا کر تو جی جی کر کے بلایا کر تو اکھیاں چ اکھیاں نہ پایا کر تو عادتاں بنا لے ادب نال رہن دی لوڑ جے بندیا تینوں سکھ جان دی کریا کر خدمت والدین دی اللہ اکبر اللہ غور کرتے جانا توجہ فرماتے جانا میرے محترم بھائیو جناب عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ طواف پہ کرتے نے بیت اللہ دا تے ایک جناب نوجوان ویکھیا ہے جڑا اپنی ماں نو چک کے طواف پہ کراندا ہے تے گرمی دے دن نے یہ اپنی ماں نو طواف پہ کراندا ہے تے طواف کراندے جناب عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ جدوں ویکھدے نے تے ویکھیا نا تے بڑے جناب دل اندر حیران کی پیدا ہوئی کہ یہ نوجوان اپنی ماں نو طواف پہ کراندا ہے گرمی دے اندر اپنے کندھیاں تے اٹھا کے طواف پہ کراندا ہے تے جناب عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ جدوں طواف مکمل ہویا نا یہ نوجوان جناب عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ دے کول آ جاندا ہے آ کے کہندا اے عبداللہ بن عمر جی گل سنو نا میں ہر سال اپنی ماں نو کندھیاں تے اٹھا کے بیت اللہ دا طواف کرانا وا اے عبداللہ بن عمر جی مینوں دسو میں اپنی ماں دا حق ادا کیتا ہے تے نہیں کیتا تے جناب عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ فرماتے نے اوے اللہ دے بندے تو اپنی ماں دا اس وقت دا بھی حق ادا نہیں کیتا جدوں تیری ماں نے تینوں جنم لگیا تکلیف اٹھائی سی او تو آنا کہ میں اپنی ماں دا حق ادا کر چھڑیا کہ میں اپنی ماں نو طواف کرانا وا پیا اور طواف جناب گرمی دے اندر کندھیاں تے اٹھا کے کرانا کہ میں اپنی ماں دا حق ادا کر چھڑیا تے جناب عبداللہ بن عمر فرماتے نے اوے اللہ دے بندے تو دے ماں دے اس وقت دا بھی حق ادا نہیں کیتا جس وقت تیری ماں نے تینوں جنیا سی اور تکلیف برداشت کیتی سی میرے محترم بھائیو پتہ نہیں تواڈے سامنے کئی ایسے کیس نے کہ ماں جناب بچہ پیدا کرنے لگیا جناب بچہ زندہ رہ جاتا ماں اس دنیا تو چلی جاتی اور جناب ڈاکٹر کہہ دیندے نے یا بچہ بچے گا یا جناب ماں بچے گی ماں نو دسیا جائے کہ کی کیتا جائے ماں کہندی ہے میرا پتر بچ جائے میں جانیاں تے چلی جاں میرا پتر بچ جائے اے ماں دا پیار ہے اے ماں دی محبت ہے اللہ اکبر اللہ غور کرتے جانا توجہ فرماتے جانا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا علیہ الصلوۃ والسلام دے کولے کون والا ہوندا ہے آگے کی کہندا ہے اللہ دے نبی جی میرے کول گناہ ہو گیا ہے میرے کول بڑا بڑا گناہ ہو گیا ہے اللہ دے نبی جی کوئی راستہ نکل سکتا ہے میں توبہ کرنا چاہنا آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے کوئی اللہ دے بندے مینوں دس نہ تیری ماں زندہ ہے کہندا اللہ دے نبی جی ماں تے دنیا تو چلی گئی ہے ماں تے اس دنیا تو رخصت ہو گئی ہے فرمایا تیری خالہ زندہ ہے کہندا جی جی اللہ دے نبی جی میری خالہ زندہ ہے آقا فرماندے نے خالہ دے نال عزت کرنا خالہ دے احترام کرنا خالہ دی خدمت کرنا اللہ تیرے گناہاں نوں بھی معاف فرما دے گا یعنی کہ بڑے بڑے گناہ جڑے نے اگر انہاں دی معافی لینا چاہتے ہو اپنے والدین خدمت کرنا شروع کر دیو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سخط اللہ رضا الرب رضا الوالد وسخط الرب سخط الوالد نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا علیہ السلام نے فرمایا اللہ دی رضا والدین دی رضا دے نال اللہ دی ناراضگی والدین دی ناراضگی دے نال پتہ کی چلیا اگر تواڈی ماں تواڈے تے ناراض ہے تواڈا اللہ تواڈے تے ناراض ہے اگر تواڈا باپ تواڈے نال ناراض ہے تے تواڈا رب تواڈے نال ناراض ہے میرے محترم بھائیو اج اسی والدین نو ناراض کر کے ہر
بیٹھے ہیں اج اسی والدین نوں ناراض کر کے تہجداں پہ پڑھنے ہاں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ والدین دے نال ناراض ہے اس بندے دے نال اللہ دی ذات بھی ناراض ہے جڑا والدین دے نال رنجے والدین دے نال رنج رہ کے حج کرے عمرے کرے تہجداں پڑھے اودیاں کوئی تہجداں قبول نہیں کوئی نمازاں قبول نہیں اور اس تو بعد ایک جناب سوال یہ بھی ہے کہ والدین نوں بھی خیال کرنا چاہیے اپنے بچیاں دا کہ یہ جڑے ساڈے بچے نے یہ ساڈا باغ نے یہ بچے ساڈے درخت نے یہ ساڈے واسطے صدقہ جاریاں نے والدین دے سی جناب والدین دے فضائل کو بیان کرنے بالکل والدین دے فضائل بالکل ہے نہیں انہاں دے اندر کوئی شک نہیں لیکن والدین نو بھی خیال کرنا چاہیے کہ اپنی اولاد کی اچھی تربیت کرن اگر والدین اچھی تربیت کرے گا اور بچہ نیکی دا کام کرتا ہے والدین نو چاہیے کہ بچے دی حوصلہ افزائی کرن جدوں تسی مر جاؤ گے والدین اگر اچھی تربیت کر کے جائے گا میرے محترم بھائیوں تے کہ بچے جڑے نے والدین واسطے صدقہ جاریہ بن جان گے نرائی نہیں کہ بچیاں نہیں والدین کی خدمت کرنی تے والدین کا بھی حق ہے کہ اپنے بچیاں کی اچھی تربیت کرن بچیاں دی حوصلہ افزائی کرن نیکی دا کام کرن بچیاں دی حوصلہ افزائی کرن بچیو نماز پڑھیا کرو روزہ رکھیا کرو اسی تانوں پالنے پے جناب مشقتاں دے نال محنتاں دے نال میرے پترو گل سنو اے ساڈیاں مشقتاں اے ساڈے پسینے اے جناب دن رات دیاں کمائیاں بچیو کسے کام نہیں جے تسی کل نوں ساڈے مرن تو بعد نماز نہ پڑھی ساڈے مرن تو بعد ساڈے حق اندر دعا نہ کیتی بچے ساڈا رائے گا جائے گا اللہ دے ہاں قبول ہی نہیں ہوئے گا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں صحیح البخاری دی روایت ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا تین بندے انج پیدل جاندے نے پے پیدل جاندیاں بارش ہونی شروع ہو گئی ہے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ تین بندے جڑے نے غار دے اندر چھپ جاندے نے جدوں غار دے اندر جناب چھپے نا انج پتھر آ کے غار دے اندر کھڑا ہو جاندا ہے غار دا منہ بند ہو جاندا ہے یہ تریویں بندے جناب اپنی موت دی تیاری کرنی شروع کر دیندے نے ہنے موت آئی ہنے ساڈی جان نکل جائے گی ایک انہاں دے اندروں سوال کردا ہے اللہ دے بندے ہو انج کرونا اپنی زندگی دے اندر جڑی کوئی نیکی کیتی ہے اللہ دے سامنے او دا واسطہ پاونا اے اللہ اسی اے کم تیرے واسطے کیتا حصی تیری رضا دی خاطر کیتا سی اللہ اگر تینوں اے ساڈا کم قبول سی تے سانوں معاف فرما دے ایک بولیا کہندا اللہ دے نبی جی اے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ دے سامنے کی آندا ہے اے میرے اللہ میں بکریاں چراندا سا تے بکریاں چران تو بعد جدوں رات نوں میں گھر ہوندا سا آ کے میں بکریاں دا دودھ چوندا تے دودھ چون تو بعد میں انج کردا سب تو پہلے دودھ میں اپنے والدین نوں پیاندا سا اور اس تو بعد اپنے بچیاں نوں پلاندا سا تے ایک دن اس طرح ہویا میں جناب بکریاں چرا کے آیا ہاں تے میرے ماں باپ سو گئے نے تے میں گلاس لے کے انج کولا لے کے او دے اندر دودھ ڈال کے تے اپنے ماں باپ دے سرانے دے اندر کھڑا رہیا اے میرے اللہ میں ساری رات اپنے والدین دے جناب سر دے سرانے جناب کھڑا رہیا میں اپنے والدین نوں جگایا بھی نہیں ہے میرے بچے میرے کول منگدے رہے نے لیکن میں بچیاں نوں دودھ نہیں دتا میں جدوں میرے والدین صبح اٹھے نے تے میں اپنے والدین دے سامنے دودھ پیش کیتا ہے اس تو بعد میں اپنے بچیاں نوں دتا ہے اے میرے اللہ میں اپنے والدین دے نال اتنی کی کیتی ہے اپنے والدین دے نال احسان کیتا ہے اللہ صرف تیری رضا دی خاطر تینوں راضی کرن دی خاطر اے میرے اللہ اگر تینوں میرا یہ عمل پسند ہے تو سانو پتھر تو نجات دے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں اللہ تعالیٰ نے پتھر جڑا نا تھوڑا سائڈ تے کر دیا لیکن بندے وچوں گزر نہیں سکتے تے دوسرا بولیا کہندا اے میرے اللہ میرے کول ایک مزدور کام کرتا سی المختصر جناب مزدور نو میں مزدوری واپس نہیں دیتی ایک وقت ایسا آیا کہ وہ پریشان ہو جاتا ہے تے آ کے کی کہندا ہے بھئی اللہ دے بندے میری مزدوری مینوں واپس دے دے تے میں کہنا وا او جڑی تیری
مزدوری سی اس مزدوری دا میں مال خریدتا رہا اج آ جڑا ڈیرا بکریاں دا پریتا ہے تیرا ہے لے جا اے اللہ سونیا او جڑا بندہ ہے سارا ڈیرا میرا خالی کر کے چلا گیا اے میرے اللہ میں نے کی صرف تیری رضا دی خاطر کی تھی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ تعالیٰ نے پتھر نو سائڈ کر دیتا ہے لیکن یہ گزر نہیں سکتے تیسرا بولیا آدھے اے اللہ میں اپنی چاچا زاد جناب لڑکی دنال برائی دا ارادہ رکھتا سا لیکن جدوں مینوں جناب موقع فراہم ہو گیا یہ ڈرن لگ پئی تے میں آکھیا تو اے کیوں ڈر نہیں پئی ہے یہ کہندی ہے کہ میں کدی ایہو جہا گناہ کیتا نہیں ہے آندا میں تے روز گناہ کرنا وا مینوں اے ڈر نہیں آوندا اے لڑکی دے ڈر ول ہوئے کہ اے میرے اللہ میں بھی ڈر گیا میں اپنی چاچا زاد بیٹی نو چھڈ دیتا اے اللہ میں برائی نہیں کہتی میں غلط کام نہیں کیتا صرف تیری رضا دی خاطر اے میرے اللہ اگر میرا عمل تینوں قبول ہے تے سانو پتھر تو نجات دے دے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ نے پتھر نو ہٹایا ہے تے یہ نکل جاندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کسی نوجوان نو حسب و نسب والی عورت برائی دا جناب حکم دے لیکن او نوجوان اے کہ انی اخاف اللہ اے بی بی مینوں اللہ دے کولوں ڈر ہوندا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کل قیامت کا دن ہوئے گا جدوں کوئی بھی سایہ نہیں ہوئے گا ایسے نوجوان نو جڑا نوجوان کہے گا انی اخاف اللہ مینوں اللہ دے کولوں ڈر ہوندا ہے ایسے نوجوان نو میں اپنے عرش دا سایہ نصیب فرماواں گا جڑا نوجوان کہندا انی اخاف اللہ مینوں اللہ دے کولوں ڈر ہوندا ہے اللہ اکبر اللہ غور کرتے جانا توجہ فرماتے جانا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ قیامت والے دن تین قسم دے بندیاں نو اللہ نظر رحمت دے نال ویکھن دے نہیں تین قسم دے بندیاں نو اللہ تعالی نظر رحمت دے نال ویکھن دے نہیں او کیڑے ہون گے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ عاقل والدین والدین کا نام فرمان اللہ تعالیٰ اے بندے والے قیامت والے دن نظر رحمت نال ویکھن دے نہیں اور دوسرے نمبر تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا شراب پینے والا ایسے انسان نو بھی اللہ تعالیٰ نظر رحمت نال ویکھن دے نہیں اور تیسرے نمبر تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایک شراب پینے والا ایک والدین دا نام فرمان اور تیسرے نمبر تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا چیز دے کے تے احسان جتلان والا ایسے انسان نو بھی اللہ نظر رحمت نال ویکھن دے نے والدین دا نام فرمان ہمیشہ شراب پین والا اور جناب احسان کر کے احسان جتلان والا اور تینوں فلانے موقع تے اسی 10,000 دیتا تینوں 20,000 دیتا اور جناب ساڈا ہی کھا کے سانو ہی بولن لگ پیا ہاں اور ساڈا اسی تینوں اینا کچھ دیندے رہے ہیں اور جناب ساڈی تو اج کام نہیں آوندا نبی پاک دا فرمان احسان جتلان والا اللہ نظر رحمت نال ویکھن دے تے جس بندے وال اللہ نظر رحمت نال نہ ویکھن دے او دا بنے دا کی گل قیامت والے دن اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا تین قسم دے بندے ایسے ہوں گے اللہ تعالیٰ انہاں نو جنت دے اندر داخل نہیں کرے گا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ عاقل والدین والدین دا نام فرمان یہ جنت اندر داخل نہیں ہوئے گا دوسرے نمبر تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایسی عورت جڑی مرداں دی مشابہت کرتی ہے اور تیسرے نمبر تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا دیوس جڑا ہوئے گا اللہ انہوں جنت دے اندر داخل ہی نہیں کرے گا تے دیوس کون ہے جڑا جدی بہن بے پڑھدا ہے جدی ماں بے پڑھدا ہے جدے گھر دی فیملی بے پڑھدا ہے اور جناب او انہاں نو کہندی نہیں ہوندا کی کریے جی ساڈا ماحول ہی انجدا ہے اسی اپنی بہن نو پڑھدے دا کیویں حکم دئیے اپنی بیٹی نو
پردے دا حکم کیویں دئیے، اپنی ماں نوں پردے دا حکم کیویں دئیے؟ میرے محترم بھائیو، صحیح حدیث سے آقا علیہ السلام نے فرمایا دیوس جڑا ہے انہوں اللہ جنت میں داخل ہی نہیں کریں گے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا علیہ السلام نے فرمایا میرے صحابہ والدین دی عزت میرے محترم بھائیو آخری واقعہ سنا کے اجازت جاواں گا۔ آقا علیہ السلام فرماندے نے ایک جریج نامی اللہ دا ولی گزریا ہے، بڑا نیک بندہ سی جناب، انج جناب کمرے دے اندر انج ککھاں والی کلی بنائی ہے تے اللہ اللہ کردا رہندا ہے، اللہ نو یاد کردا رہندا ہے۔ ادھروں ماں یہ کہندی اے جریج اپنے بیٹے نو آواز مار دیے، لیکن بیٹا جڑا ہے نماز دے اندر مشغول ہے تے جریج کہندے نے ادھروں ماں دی آواز ہے، ادھروں میں نماز پڑھنا وا پیا تے میں دل اندر سوچنا وا پیا، ادھروں ماں دی آواز ہے، ادھروں اللہ دا کم کرنا وا پیا، میں نماز نو پورا کر لواں پھر میں اپنی ماں دی گل نو سن لواں گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ماں جڑی ہے آوازاں دے دے کے چلی جاندی ہے، دوسری مرتبہ پھر آندی ہے بیٹا اللہ دی عبادت دے اندر مشغول ہے، تیسری مرتبہ پھر جناب ماں آندی ہے اور ماں جدوں ویکھیا نا بیٹا پھر اللہ دی عبادت دے اندر مشغول ہے تے ماں کی کہندی ہے اے میرا بیٹا جریج گل سننا، انی دیر تک تینوں موت نہ آئے جنی دیر تک تو بدکارا عورت دا منہ نہ ویکھ لویں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا یہ جریج ولی جڑا ہے اللہ دی عبادت پیا کردا ہے، اللہ اللہ پیا کردا ہے، ادھروں جناب قوم والے قبیلے والے آ جاندے نے، آ کے مارنا شروع کر دیندے نے۔ یہ جریج ولی پوچھدا ہے دسو نا میرا گناہ کی ہے، دسو نا میری غلطی کی ہے؟ یہ کہندے نے جناب پٹھے کم کیتے نہیں تے نالے غلطیاں پوچھنا ہے پیا، اے جناب تو فلاں عورت دے نال بدکاری کیتی ہے تے بچہ پیدا ہو گیا ہے۔ یہ کہندا نہیں میری غلطی نہیں بلکہ یہ میری ماں دی بد دعا ہے جڑی مینوں لگ گئی ہے۔ یہ کہندے نے کیڑی بد دعا جناب؟ ماری جا رہے نے، مرد تو بعد حضرت جریج ولی کہندے نے او اللہ دے بندیو انج کرو نا جڑا بچہ پیدا ہویا ہے وہ بچے نو لے کے آؤ نا۔ یہ جدوں بچے نو لے کے آئے جریج جڑا ہے انہیں جناب وضو کیتا ہے، وضو کر کے جناب بچے نو پکڑیا ہے، بچے نو پکڑن تو بعد کی کہندا ہے؟ کہندا اے بچے اللہ دے حکم دے نال بولنا تیرا باپ کون ہے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے بچہ بولدا ہے قوم والیاں دے سامنے بولدا ہے کہ میرا باپ اے نہیں، میرا باپ تے بکریاں دا چرواہا ہے۔ پتہ ہے چلیا بندہ جڑا مرضی ولی ہوئے جناب امام ہوئے خطیب ہوئے وقت دا امام ہوئے پاویں میرے محترم بھائیو صحابی ہوئے لیکن ماں دی بددعا لگ جائے تے کسے نوں چھڑدی نہیں۔ حضرت امام الشیخ السدیس حافظہ اللہ فرماتے نے کہ میری ماں جڑی نا غصے دے نال آندی ہے جا پترا اللہ تینوں بیت اللہ دا امام بنائے۔ ماں نے جناب غصے دے اندر آ کے بھی کوئی پٹھی گل نہیں کیتی بلکہ آکھیا پتر جا اللہ تینوں بیت اللہ دا امام بنائے تے اللہ نے ویکھو ماں دی دعا دے نال بیت اللہ دا امام بنا دیتا ہے۔ اللہ کول دعا ہے اللہ پاک سانو والدین دی عزت والدین دا احترام کرنے دی توفیق عطا فرمائے اور جنہاں دے والدین اس دنیا تو چلے گئے اللہ تعالیٰ انہوں نے جنت الفردوس کے اندر اعلیٰ مقام عطا فرمائے تے جنہاں دے والدین زندہ رہیں خدارا کے دعاواں دے جڑے ٹیپو نے اللہ تعالیٰ انہاں دا سانو فائدہ حاصل کرنے دی توفیق عطا فرمائے۔ اگر والدین چلے گئے پھر میرے محترم بھائیو پر اسی یہی آکھنا یار کاش کدی کہ ماں زندہ ہوندی، ماں کولوں دعا کرا دے، کاش باپ زندہ ہوندا باپ کو دعا کرا لیے۔ میرے محترم بھائیو یہ قدر یہ میویاں دی قدر انہاں لوکاں نوں ہے کہ جنہاں دے یہ میوے اللہ دے کول چلے گئے نے، اللہ جنہاں دے چلے گئے نے اللہ انہاں نوں معاف فرمائے، جنت دا داخلہ نصیب فرمائے۔ اور جنہاں دے جناب موجود نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس انسان تے لعنت ہے وہ بندہ دنیا دے اندر تباہ و برباد ہو جائے، آخرت دے اندر تباہ و برباد ہو جائے جس بندے دی زندگی دے اندر دے والدین زندہ ہون اور والدین نوں راضی کر کے اللہ دی جنت حاصل کر لوے۔ اللہ کو دعا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔